کوئی ہور سٹی وی آ۔ ایہہ نت نت ہوئیاں لبھیندیاں کوئی نہ۔ فلک شیر ہو، دعا کرو۔ ہک دو گھراں چ آکھیا، تے ایہہ نہ چا کیتی نا کہ توں رنڈونے۔ سٹ نہ، ایہہ تھوڑا جیہا پتلا لایا ہو۔ رنڈونے آکھے توں۔ ہن کسے ہور گھر بوہا کھڑکایا ہویا اے۔ دعا کریں تے کدے۔ گڑمالا کی مارنا اے بھئی، سارے چدے ای چدے ہن۔ تے مٹی تے پہلے چنگی طرح بنا لو۔ اوئے، لو اللہ میرا مساں بچی۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر، تسی سناؤ۔ مڑ توں میں دو ترے واری آکھیا، تیرے کول پہلے ایہو گل پیا کر، انتظار ایہو گل نام کردا پیا۔ رشتے دے بارے؟ ہاں۔ او میں نا وچوں نا 4 دن موسم رہیا خراب، ہاں۔ تے اج میں جاؤں ہاں اودے، تے بس تیرے والے اس توں آئی ہاں کہ کول کرایہ کوئی نہیں، مڑ پتہ اتنی دور جاونا اے، کرایہ شرایہ وی کول ہونا چاہیدا اے۔ نہیں، کرایہ کلا نہ لے جا۔ ہاں۔ بے بھرمی تیری نہیں، بے بھرمی اے میری۔ آئے نا اپنا ہتھ ماری رہا۔ بے بھرمی اے میری۔ ہاں۔ ایں کریں، 2-4 کلو لے جاویں سیب ہو، دو ہک درجن کیلیاں دی لے جاویں۔ ہاں۔ ٹھیک اے، 500 نہ لے، 500 دا کرایہ آون جاون دا بن جاسی۔ 1000 روپیہ، 1000 روپیہ، 500 نہ کرو، 300 تے اتھے لے لے، 300 واپسی۔ اگلے 100 روپے انہاں دے گھر تائیں چھڈن جاویں تے 100 روپے او لے لیندے نیں۔ 1000 روپیہ کل کوئی بوتل شوتل ہی ملدا۔ چلو، 1000 روپیہ جیہڑا اے نا، کرایہ لے لویں، ہاں۔ 1000 روپیہ کڑی دے ہتھ دے اُتے۔ تے جیہڑا اتلا فروٹ شروٹ؟ 5000 فلکیا دیساں، جس ویلے کوئی ساڈا حساب کتاب سی تاں اجے ویکھن پئی جاندی اے۔ ویکھن میں جاندی ہن کہ سویر نوں میں جو فروٹ شروٹ لے جاواں، اگلے آکھسن چنگے اپڑ دے گھروں آئی اے۔ گل سن، تیرے کول ہے ٹچ فلکیا؟ ہاں ہے۔ تیرے کول؟ نمبر کوئی نہیں میرے کول۔ نمبر تینوں میں کیویں دیواں؟ ہاں۔ تے فوٹو چا گھلیں نا کدی۔ فوٹو؟ ہاں۔ فوٹو دی ٹینشن نہ لے، فوٹو میں بنا لیساں۔ اوہدی توں پریشانی نہیں لینی، بس 5000 روپیہ دے۔ میں نہیں، 5000 میرے کول۔ 5000، 1000 کرایہ والا ہو گیا، 1000 میں آندی واری۔ اے کتنی دیہاڑی؟ دوئی؟ ہاں، تری دیہاڑی۔ تری، ہک چھت تے لگ جاونی۔ چار، ویہڑا وی لمبنا اے۔ 5000۔ او انچ دیواں۔ ہن میری گل سن، میری گل سن۔ 3000 نال سر جاسی۔ میری گل سن۔ او تاں بعد دی گل اے نا۔ او کر لے۔ میری گل سن۔ تروکڑا ہیں دو ویچ سٹساں۔ ہن جو میں رشتہ ویکھن جاواں، کرایہ بھر کے 1000 روپیہ چھوڑ تلی تے رکھاں، کوئی فروٹ لے جاواں 3-4 کلو۔ اگلے آکھسن چنگے اپڑ دے گھروں آئی، تھوڑا خرچہ ہو جاوے، خرچے نال تے چرچے ہن۔ جے شام تساں خرچہ ہی نہیں کرنا، 1000، 500 نہیں دینا، سکے منہ جاونا تے سکے منہ آونا۔ سوہنی ہووے۔ سوہنی ہوسی۔ تے میری آمین ہے۔ ہالا۔ تے ہن تاں کوڑی وی ہووے نا۔ تے چل جاسی میں ہن پچھلے پہرے سن۔ کدے تیرا پچھلا پہر اے، حالی تے توں جوان۔ ہک وی بگا نہیں۔ او تے میں ویہدی پئی ہاں۔ ہاں، بگا۔ مڑ تیرے کان تے سوہنی تے سوہنکھی وچ ڈھونڈساں۔ اے نا او دن جے میں ملک ویکھسی آکھسی کہ دل تاں میرا نا، دل تاں یا میرا۔ مڑ 2000 ودھ دے۔ جے سوہنی ہے تاں۔ سوہنی تے 2000 ودھ دے۔ گھر چاچا بہوں چنگا ہے۔ چھوہر پڑھدی پئی ہے، 12ویں پڑھدی پئی ہے، تے سوہنی رج کے ہے۔ پڑھدی پئی ہے؟ ہاں، ہن میں تے ایویں دا نہ لاونے اینو۔ 2000، اج گل سن، توں ٹورو۔ ہاں۔ تے میں 5000 روپیہ جیہڑا، ہاں۔ او میں تینوں پھڑا جانا۔ جے میں آکھے ہاں کرا چھڈی نا، میں خوشی دے وی لے لینے تیرے کول دو۔ ہک ہور وی گل ہے۔ ہاں۔ او میرے دل وچ ہے، کراں تے توں کاوڑ نہ جاویں۔ نہیں، توں کر گل۔ جے مینوں او نہ ڈئی نا۔ ہاں۔ میں مڑ تیرے کان وی تیار ہاں۔ میرے کان توں تیار نہ ہو، کیونکہ میرا میرے مسیر نال ہویا ہویا۔ ہوئے ہوئے۔ میرے ملیر مسیر سارے بابا، میرے مسیر بہوں چنگا لگدا، سوہنا بہوں ہے، میرا اوہدے نال ہویا ہویا۔ توں میری نہ آس رکھ، توں اور باجی۔ نہیں، میرا اودوں ہی چکر آ، میں تاں ویسے آکھیا بھئی چلو تیرے دل نہ بھیڑا ہووے۔ اور باجی پیسے دے اکا۔ میں جاواں، مڑ میں لیٹ ہو جاواں۔ نہیں، میں جے اج لیٹ ہو گئی، مڑ میں دھمی کول نوں جاونا، میں دھمی کرائی ہور دے کم۔ نہیں، نہیں، میں ہاں۔ ہنے دینے آ پیسے۔ اے دسو۔ ہاں۔ بھئی ودو سی، پیسے لے آؤ۔ ہاں، ودا ہے، لایا پیسے۔ آئے۔ آئے جیہڑے نا چدے سدھے۔ گارا جیہڑا نا گارا۔ نہیں، نہیں، میں پیسے دے کے آیا ہوں۔ غیراں دے آکھے لگ کے ڈھولا سانوں چھوڑ آئے۔ جس دل چ توں اے وسدا، جس دل چ توں اے وسدا، اس دل نوں تروڑ آئی، غیراں دے آکھے لگ کے۔ بلا خدا دیا۔ اے صلاح سمانیاں دا ہی دم ہے بھائی، جیہڑا او تیرے والی تے تلو اے گل ہوئی بیٹھی، رناں والیاں دے پکن پروٹھے تے چھڑیاں دی اگ نہ بلے، تیری تے مڈھوں اگ ہی نہیں بلدی پئی آ۔ پھوتے مار مار تے تھتا تھلاں، مینوں تے شک اے میرے پھوتے موتے تھلے۔ اے وی ہو سکدا ہے۔ وے جیڈا اوکھا ہوندا پیا نا، میرا ہن دل ہے، ہن میں تینوں پرنا چھڈاں، ڈھل نہ گھتا۔ یقین کر، میرے تے دل چ ایہہ نکلی اے بھئی توں آکھیا جدا اتھاں توں ہوندا پیا نا، بھئی میرا دل اے میں تیرے نال نکاح بھڑینی آں، تے توں ادا طعنہ سٹی کھلی۔ ایہہ پورے تھے آلے نہیں ہونی کہ پتہ نہیں کیہدے نال پرنیندی اے۔ میں جیہدے نال پرنینا ساریاں دا منہ اڈی جاونا۔ کیوں؟ میرا اوہ ایڈا کوہڑا ہوونا؟ کوہڑا نہیں ہوونا، جیویں آپ آ، میتھوں والا سوہنا اے۔ اچھا، روٹی کھاونی اے؟ نہیں، بھلا ہووے روٹی دا۔ میں تے تیرے ول آئی آں کہ ہک رشتہ اے۔ ہیں؟ رشتہ۔ ہاں۔ چھوہر بہوں سوہنی، پڑھدی پئی، 12ویں اچ۔ ایہہ تے گل طرح تھوڑی سی تے۔ نہ، نہ، میرا میں کالی ددے ویچ تے تینوں کھوا چھڈی، ہن تائیں توں میرا رشتہ پکا نہیں کیتا۔ میرے اتے توں لعنت ای اے بھائی۔ او تیری قسمت ایہو جئی آ، میں مڑ اوہدے چ کی کراں؟ ہک گھر جلے گل پکی کر رہی، او ماسیاں دے چھوہر نال نس گئی۔ ہن اوہدے دس میری کیہڑی غلطی اے؟ تے توں پہلے پتہ کر لیا کر بھئی اوہدی تے گل بات تاں نہیں۔ میں جو ہن جاواں، ہن اکو واری مینوں کی پتہ لگے بھئی تیرے دل وچ کی اے تے کی نہیں۔ دلاں دے حال تے اللہ سوہنا جاندا، بندہ تے نہیں نا جاندا۔ ایڈوں میرے ہتھاں نوں ویکھ۔ روٹیاں پکا پکا تے میرے ہتھ سڑے پئے۔ پھوتے مار مار تے میرا رنگ کالا ہویا پیا، میں بہوں چٹا ہم۔ پتہ اے مینوں۔ دورا نہیں چھیو آم جویں تتڑ دا انڈا ہوندا۔ میں ویکھیا، میرا بھرا توں بہوں سوہنا اے، پورا۔ فوٹو میرا ویکھے؟ ویکھیا فوٹو۔ ہیں؟ الا جیہڑی گل میں کردی پئی آں، او گل تے آ۔ ہاں۔ ہن جیہڑا اے، او جیہڑا دوئے گھر اے نا، ہاں۔ او جیہڑا میں ویکھ کے آئی، او مینوں پسند اکا نہیں اے۔ چھوہر جیہڑی اے نا، جا پاٹھن جئی اے، دھوتی۔ نہیں تے میں چگل آں بھئی میں پاٹھن لے لواں؟ ہاں۔ یا میں تو تھوڑا کون نا سوہنا راج۔ اوئے دھوڑ جیہڑی کم از کم 30، 35 جماعتاں پڑھی ہوئی ہووے۔ وے مویا، 30، 35 جماعتاں تے ہوندیاں ہی کوئی نہیں، 16 جماعتاں ہوندیاں۔ 16 نوں ڈبل کر، 32 نہ ہو گئیاں؟ او 32 اس ڈبل کیوں پڑھنی اے؟ چھوہر ایڈی سوہنی جیویں اے نی چٹا انڈا، اے دودھ دا کن چٹی۔ تے چھوہر نوں وی آکھیں بھئی ادوں بالکل معصوم بچہ اے، 7-8 سالاں دا اے سارا۔ اے بدیاں والاں دا ناں نہ لئیں پئی۔ 7-8 سالاں دا جبال، او نہ آکھنا بھئی ایڈا سارا بال اے، نونے نال اگ لگی کھڑی۔ 15، 20 دا کر لا۔ نہیں، اتنی وی نہیں، تھوڑی کرنی، 22 اک سال چلو، کیونکہ 22 سال وچ بندے دی شادی ہونا ضروری ہوندی اے۔ تیری اتنی تے گھٹائی کھلی اے، پوری 10، 15 سال تے گھٹائی کھلی اے عمر۔ این توں ہزار کاکا بندا اے ہن۔ اچھا، ہن تی لیٹ تھی اے بھلا۔ لیٹ اے میرا بھرا، ایہو ای اے کہ نا جاونا اے اوہدے کول، کرایہ کوئی نہیں، ہن جاویے بندہ۔ مڑ اک کم کریں۔ ہاں۔ پیسے مینوں دودھی دے دیا۔ ہاں۔ او میں ہن رکھے۔ ہاں۔ انج کریں، ڈبہ مٹھائی دا وی لے لئیں۔ ہائے صدقے۔ درجن تیلیاں دا، 2 کلو سیب۔ ہاں۔ تے ہر سیب دے اتے میرا ناں لکھیا ہویا ہووے۔ ٹھیک ہو، مڑ 5000، 6000 لا، 1000 کرایہ ہو گیا، 2000 دا فروٹ ہو گیا، 1000 چھوہر دی تلی تے چا رکھساں، او بھی ڈاڈھ ہو جاسن کہ اچے گھروں رشتہ آیا۔ نہیں، اوہدی تلی تے چھالے نکلے ہون بھئی اتے پیسے رکھنے تے چھالے باندھے۔ وے انج بھرم تے عزت رہ جاندی اے، اگلے نام ہی ہاں۔ اپنی بھاویں ساڈی گھر دی ساتھ رڑی نکل جاوے، اگلے دی عزت بنائی رکھیے۔ مڑ کر لے رشتہ، ایڈی محنت کو نہیں آئی کھلی۔ نہیں، ہوندا ہی اوہدے نہیں، گھر۔ خالی گل سن، توں صحیح آہدی۔ ہاں، بھئی تیری میں عزت بنائی کھلی آں، اوتھے میں دسنا کہ چنگا چھوہر سوہنا۔ اے تو پچھلی واری وی آکھیا میں تیری عزت بنائی کھلی آں، ادوں دوئے دن تتریوں بھئی تیری عزت ادا ودھ گئی اے۔ ہن میں میرا بھرا کی کراں، تیری قسمت ایہو جئی اے تے جوڑے عرشاں تے بندے ہن، پتہ تے نہیں۔ مینوں عرشاں تے کیوں نہیں سدیندا پیا، دویاں لوکاں دے بنائی کھلا۔ میرا نت واندا پیا۔ ہن تیرا جوڑا میں نہیں عرش تے بن گیا اے۔ ہن بس تیرے گھر آون دی دل اے۔ میرا تے ہور دل۔ کی؟ جیڑا عرشاں آلا کرنا اے نا، میرا بھرا۔ او اتھے ہی فرشاں تے نہ کر لئیے۔ توں آپے رشتہ کر، میں میرا بھرا، میرا سوہنا بھرا۔ میں آہنا عرشاں آلا پد متائیے۔ نہیں۔ ہاں؟ میں تیرا ادائی کرنی آں، بہوں سوہنی چھوہر، میتھوں وی سوہنی، اچی لمی۔ میں تاں نا تیرے نال ہی سر جاونا۔ نہیں، میرا بھرا، میرا مسیر، میری اوہدے نال منگنی ہوئی ہوئی اے، ہن پتہ لگ گیا تے اس میں فیر مارنا نا۔ اس تیرے تینوں سندل مارے ہوئے جے منگنی ہوئی ہوئی اے تاں۔ مینوں آپ اوہدے نال پیار اے نا۔ ہاں؟ مینوں آپ اوہدے نال پیار اے۔ اوہدے نال پیار اے تینوں آپ نوں؟ او ڈھیر سارا اے۔ ہلا؟ پہلے اوہدا ناں لینی، لوں لوں ٹھر ویندا اے۔ تے میں تیرے اتے بلات برف دے لیساں، توں ساری ہوئی تے ٹھر جاسیں۔ مویا، رشتہ کرنا اے کہ کوئی نوں کرنا تروٹ؟ اچھا، نہ بھاجیا۔ پیسے دے۔ کوٹھے چ پیسے پائے تینوں دھر دے۔ کوٹھے چ باہر کھلونا، تو اندروں پیسے کڈھ کے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایڈی بے اعتباری۔ ہیں؟ نہیں، او کوئی نہیں گل، کیونکہ ہن بے اعتباری ہوئی کھلی اے۔ ہیں؟ ہن بے اعتباری ہوئی کھلی اے۔ نہیں، ایویں نہ اصل سر چترا دے، تاں میں گل تے۔ ہاں جی، پیسے دے، میں لیٹ ہوندی پئی، میں جاونا اے۔ جا تالی ٹیٹے نا، توں وی نہ پئی منیندی ہوئی۔ بیٹیاں میریاں ساریاں لگ جاون سکول نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک، بھالی توں سنا۔ میں وی ٹھیک آں۔ انیاں روٹیاں کیوں لیندی پئی؟ انے تے تسی بندے کوئی نہیں۔ بھالی، میرے گھر میں تینوں پتہ میرا پیو اے بیمار، پراہنے آئے ہوئے ہن ڈھیر سارے میرے نانکے اتھے چوں، تے انہاں دے گھر روٹیاں بنیندی پئی آں۔ تیرے پیو نوں کی ہویا؟ پتہ تے ای فالج پیا ہویا اس وقت، کی ہویا اس؟ مڑ پچھدی ایں بار بار، پتہ نہیں۔ توں سنا، توں کیویں آئی ایں؟ یار، میں نا تیتھوں ایہہ پچھن آئی ہاں کہ بندہ تاں تیرے گھر ہے کوئی نہ۔ اللہ دا شکر ہے، میرا پیو ہے نہیں۔ اوہی تے گل کردی ہاں بھئی ہک تیرا پیو ہے، ہک توں ہے۔ ہاں۔ تیروں ایسا کی کاروبار کرنی جس توں توں ایہہ پکے کوٹھے گھت لین؟ اللہ، ہاں، میرے پکے گھر ویکھ کے سڑ گئی ہے، ہاں؟ شکر توں نہ کیتا بھئی شکر ہے میری بہن سوہنا گھر بنا کے بہہ گئی ہے، ہاں؟ کوئی میں تے توں سمرو لے کے وی جانے نہیں، تھئی کھڑے راہنے نوں۔ میری بہن، کاروبار کرینی آں۔ کیہڑا؟ پیو محتاج ہویا تے مڑ ڈھڈ تے پالنا ہی ہے نا۔ ہاں، ان تاں نہیں نا بھکھیا رکھنا۔ اچھا، دس تے سہی، کردی کی ہے یار؟ بالی، میری بہن، گل سن، اگر توں ایہہ کرنا ہے نا کاروبار، توں ہی میرے نال گل کر لے۔ ایڈا وڈا کم کوئی نہیں۔ بندے آونا اک، اوہدے کول 2-3 ہزار روپیہ لینا، 2-5 منٹ اوہدے کول بہنا، اوہناں گلاں کرنیاں کی ہے تے کی نہیں، ہور سناؤ، ٹھیک ہو؟ آکھسی میں تیرے نال شادی کرنی، توں آکھیں میں تیار ہاں، بس نا مینوں ہک دن سوچن the time دے چا۔ اچھا۔ اوہدے کول ٹائم منگنا، دوئے دن جواب چا دینا کہ مینوں توں پسند ہی کوئی نوں۔ پیسے دے پیسے ہتھی، بندہ وی گیا، بہہ کے نہ آیا۔ اچھا۔ ہاں۔ جے او مڑ آ گیا تاں مڑ کی کرنا ای؟ میں ڈک لیساں، میں ودی نہیں موں۔ اچھا۔ ہاں، میرے گھر آونا ہی سو نا، ایتھوں ٹمبے نال اونوں پیلساں بھئی اورے کی لین آیا۔ جے او جا کے بندیاں نال آکھے نا میتھوں پیسے لین تے مڑ کی کرسیں؟ توں میری بہن اگلی ٹینشن نہ لے، توں اپنا صرف نا پلہ صاف کر، تیرا دل ہے پیسے کماونے نہیں؟ ہاں یار، پیسے تے کمانے۔ لوڑ ہے؟ ہاں۔ تے بندے سہ سہ پاپڑ ویل لے ودے نے، سمجھ آسی پاپڑ ہی ویلدی ودی ایسے۔ روٹی کھاونی ہے تے گل کر۔ نہیں، روٹی تاں میں کھا کے آئی ہاں۔ ہاں۔ بس میں چاہنی ہاں کہ جویں تیرے کمرے پے کھلے نا، ایویں یار میرے وی پے جاون۔ تے میری بہن، تھوڑا جیہا میرا ساتھ چا دے۔ ہن توں مینوں ایہہ دس، ہاں۔ بندہ جو آیا کھلووے، اوہدے کول ہن 2 منٹ بہہ رہنا۔ ہور سناؤ، ٹھیک ہو جی؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ اچھا۔ تہاڈا موڈ ہے شادی کرن؟ جی موڈ ہے، پر نا تھوڑا جیہا سوچن the time دیو۔ اوہدے کول پہلے میں پیسے نپ لونے ہن۔ توں اوہدے اگے پیسیاں دا ناں نہیں لینا۔ ہلا۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا۔ اگوں صرف انہاں آکھنا کہ میں سوچن the time دیو۔ ہن گل چھڑنا، بہہ کے بعد چوں لت چا مارنی۔ ہلے توں مینوں کتنے پیسے دیسیں گی؟ میری بہن، پورا 1500 روپیہ، صرف آ تیرا معصوم منہ ویکھ کے نا 500 ودھائی کری تے 1000 توں میں ودھ کدی کسے نوں نہیں دتا۔ اے کی ہویا؟ تھوڑا ادھے تے دیکھو، تینوں 10,000 دیوے تاں مینوں 1500 دینا، باقی تے میری بہن، او گل سن میری، بھئی التیا مکی نے تے نک نانکیا تے گھر وی میرا ہووے، کمرہ وی میرا ہووے، بندہ وی میرا ہووے تے پیسے میں تینوں سارے چا دیواں۔ ایڈیاں تے آپ جا تے کما گا۔ ہن گھر دا کرایہ وی لینا وچوں؟ بالکل لینا۔ پیو بیمار نہیں، کھاونا کدوں ہے؟ اچھا، اسی تیرے گھر نہیں سمدے، اسی باہر وگ جساں۔ ہلا وگ جاویں تے پیسے وی آپے لے لویں تے میرے گھر لت رکھن دی لوڑ ہی کوئی نکلدی۔ ہلا ہلا، کاوڑدی کیوں ہے؟ اچھا چل ٹھیک ہے۔ میں تیرا بھلا سوچاں۔ اچھا۔ تے اک توں میرے نال روٹیاں پئی سڑدیاں ساریاں۔ سڑدیاں کوئی نہیں پئیاں۔ اچھا، گل سن۔ ٹھیک ہے، 1500 ہی دیویں چا۔ ہن توں مینوں ایہہ دس، روز دا 1500 ہووے، ہاں۔ میں چلو دیکھدے آں، 500 خرچ کر لیسیں۔ ہاں، 1000 روپیہ تے بچدا، مہینے دا 30,000، 30,000 دی توں کوئی شے لے نہیں سکدی۔ گل تے عقل استعمال کر، عقل۔ ہن تیرے نال رہساں نا تے عقل آ جاسی گی۔ ہاں، شاباش۔ ٹھیک ہے، ہن میں جاندی ہاں۔ تے مڑ مینوں دسیں، ہیں؟ توں نا انج کریں، گھنٹے، اے میری روٹی ڈھے گئی ہے۔ توں انج کر، دیگر ٹائم میرے ول چکر لاویں۔ اچھا، ٹھیک۔ اک واری پراہنے آئے ہوئے نے، اک واری کوئی گل ہی نہیں کرنی۔ اللہ ٹھیک ہے، ہن میں جانی۔ اللہ دے حوالے۔ ٹھیک ہے۔ نمونی جی، کہ ایڈے تے پیسے تے شکر کر تیرا ساردی پئی آں، توں منہ بنیندی۔ او یار، ٹینٹ دا سارا سامان اودے چا تے رتھا چھڈو۔ چار دیگاں دوشب دیاں، چار زردے دیاں۔ تے ساریاں نوں اساں تے رات دا سڈ کرنا۔ اور راتی ساری رات دھری سامرساں۔ اس توں بعد دلو تار آ جاونے۔ فروٹ سارا منگواونا نے۔ کون فوت ہویا؟ اک منٹ چپ کریں، میں ٹھہر تے تینوں فون کرینا۔ کون فوت ہویا؟ خیر ہووے۔ تیدے فوت ہویا ہو چڑمیا۔ آ فروٹ تے منجیاں کٹھیاں تے۔ او تے فوت دی تے ہوندا، شادیاں تے نہیں ہوندا۔ شادیاں تے فروٹ والا کیڑا سین ہوندا؟ او چڈالا، اسی شادیاں کرینے، اسی فروٹ وی نال دینے آں۔ شادی کیہدی ہے؟ پتریر مسیر کسے دی ہے؟ ہیں؟ کسے پتریر مسیر دی ہے؟ نہیں، تے میرے متدرا ہی نہیں۔ سکھیا، آ دتا ڈاکٹر اک کوٹلے چوں۔ ہاں۔ اونوں جس ویلے ویکھیا ہے نا، اونوں ایویں ویکھیا، اوہدی صحت کٹی نہیں۔ اک نبو آ بخشے دا، سگار والے توں۔ اونوں پیو آہندا، تیری اتلے دی 14 نوں شادی ہے۔ پیو مر گیو اس۔ او ہجے اتلے دی 14 سٹ دے ودا۔ میں وی ایں مبارک ہے سچے۔ خیر مبارک۔ میں کمیٹی نکلی ہے؟ نہیں۔ ہور؟ بہوں نہیں۔ ہور؟ بہوں تگیوم نا۔ ہاں۔ تے میں بدرو دا مہینہ مساں کڈھساں۔ مروں ہے؟ شادی کروں ہاں۔ ہیں؟ شادی کروں ہاں۔ اے تیرے والی نہیں ہونی، جیڑا توں آہندا اتلے مہینے دی 8، 9۔ اچھا، اچھا، بھراواں نوں پرناؤں ہے تے بہن نوں۔ اوئے میں اپنی شادی کرواں۔ اوئے حال اے اوئے تے دھاڑ اے اوئے تے۔ کی تہاڈے نال ڈھکدا پیا؟ تیں دا ساتھ آ نصیب سڑے نے بھئی جیہڑی تیرے نال پرنی ہوئے۔ بھیڑیا، او نصیباں والی اے۔ ہیں؟ اگلی میری سوانی۔ اس تینوں ڈٹھا ہے؟ ہاں، نہیں، ہجے کوئی نہیں سوچ۔ بس جس ویلے ویکھنا ہے نا، جے توں آپ دے ہو تاں تاں نہیں، جے فوٹو ہے تاں فوٹو نہیں ویکھنا۔ او لکھ لعنت ای تراون والیا، تے لکھ لعنت ای پرنیون والیا۔ ایڈا سوہنا نیندڑ۔ بڑیا مناتیاں دوتیاں وچوں چون نکل۔ او ڈگراں دے تھن وڈھیے تدی بولی بنے نا۔ نہیں۔ ایہو منہ ہی وچوں نکلنا ہے ناتیاں دوتیاں۔ اچھا۔ نہیں، نہ وکساں ہے، ساڈے پیو دادے کیہڑے ویکھ کے۔ او پیو دادے ادھے تر لے آن، ہن تاں اللہ دے بندیا، رشتے ہوون توں پہلے ہیلو، السلام علیکم، شامی اتواری ارشاد والے سولن تے تاں وی اتھوں دلاس دلاس جوس دا پیساں۔ ہن پہلے اے گلاں ہوندیاں؟ کوئی چٹے منہ کرن والی کریم کوئی نوں؟ ہیں؟ چٹے منہ کرن والی کریم؟ جے میں چاٹاں ماراں تے تیرا منہ لال رتا تار چھڈاں، او تسرا نہیں؟ نہیں، توں تے مذاق بہوں کرنا۔ ہیں؟ مذاق بہوں کرنا۔ اچھا، انج آئے۔ ہاں۔ آیا تاں میں اس کمی۔ ہاں۔ بھئی، بیلی جیہڑے ہوندے نے نا، ہاں۔ او ساریاں توں پہلے بیلیاں نوں پھرولنا چاہیدا۔ پچھے بندہ خیش قبیلے آل جاندا ہے۔ تے یا مینوں دے 5 اک من دانیاں دے۔ اچھا۔ تے یا تروکڑ کو دے پھنڈے رو۔ ہاں۔ بھئی، آ شادی میں تقریباً 100، 150 گھر سدوں ہاں۔ ہاں۔ تے تینوں جواب دیواں تاں اوتھے ہی ہو جی گل۔ نہیں، توں جواب دتا تے مینوں اگوں وی دیسی۔ اللہ تے تیرے طرح دا پھر؟ اے کوئی نہیں پتا۔ ہیں؟ اے کوئی نہیں پتا۔ اے تو ہی نہیں پتا؟ نہیں۔ او لائناں جاندے تے مورلے تے باندھی آ۔ شادی دا سامان اکٹھا تریندا بنا۔ ہاں۔ تے پتا تو ہی نہیں بھی تیرے تھر۔ اے مینوں پتا بھی ہو جاونی، ہن میں رہندا نہیں۔ تریندا تھا ہن پیا۔ ہیں؟ اے کوئی بندہ وچولا۔ ہاں۔ شریک ہووے، بھرا ہووے، بیلی ہووے، پتریر مسیر ہووے، مینوں پتا ہے انہاں پائے جاونا ہوندا وچوں۔ تینوں دسوں نہیں منہ، توں وچ لت نہ مار لویں۔ میں لت ہی مارنی چدالا۔ تینوں اندروں ہن وٹ بنے بیٹھے۔ بھئی تیرے نال پہلے میرے او ہے۔ کپڑے شپڑے سوا لویں۔ میرا تے جیڑھی تریندی پئی ہے نا۔ ہاں۔ اوندا بھلا ہوئے بھائی، میں تو ساتھ روپیہ وی ہن 14,000 لائی بیٹھوں۔ ہاں۔ تے تریندی او پئی ہے۔ نہ، میں تاں بھائی 8000 دتا ہن تک۔ وکھائی اجے کوئی نہیں سوں۔ ہاں۔ ہن آئے بھاویں ایتھے بیٹھیاں فون آ جاوے۔ نہیں، اسی تاں دل دے بیٹھے رہے ہاں۔ بازار دے آئے، اتھوں بردل نہیں ہوندے۔ اجے جدوں تے رتا چیک اپ جیا سٹیندے۔ کہہ رہے نا۔ ہاں، ہاں، ٹماٹراں دا۔ ہاں؟ ٹماٹراں نوں پٹھ ہوئے ہوندا نے۔ ہاں۔ اے دسو۔ تے وچ تتڑ دیاں بوٹیاں وی ہوندیاں۔ جس رشتہ کراونا ہی، اونوں کھویندا پیندا تے کہ جس نال ہوونا ہی۔ ہیں؟ جس نال ہوونا ہی۔ نہیں، نہیں، جیڑھی تریندی پئی، او دونوں کھویندا پیا۔ میں آکھیا جس نال ہوونا ہے، اس کدے تیرے نال کرنا ہے چگالا۔ اس میرے نال کر لینا ہے، تیرے نال کوئی نہیں سو کرنا۔ ہاں، اے گل وی تیرے دو فائدے نے اونوں۔ اک تاں تسی جمعے رات نوں پنن جاسو تے تیری شکل تے لدا پنا ہے۔ اونوں تاں ہی لوڑ نہیں دھندیاں ترن دی۔ دوآ تھے چ تتر پن تے اونوں لیا تے دیویں۔ دچ نہ ہووے تاں اے ساڑا پیا نکلدا اے۔ ساڑا تیری گل، ساڑا ہی اے، تے کاوڑیا بیٹھا۔ کاوڑ کوئی نوں گیا۔ شادی میری تے آیو تے میں فیر تار تے میں تینوں کو سدا پیا، در چگل نہ ہووے۔ نہ ہووے تاں۔ تیرے لیے چدلاں نوں ساتھ تے میں شادی ونجاونی۔ پہلے کر تاں سہی۔ او تر لئی ساں۔ اے میں تیرے بوہے دے اگوں برات لے کے لنگھنا۔ برات لے تے لدھنی۔ آ گئی سمجھ؟ اے تینوں ساڑ تاں چلو تے میں ساڑ توں جانچ چڑھ تے نا، نیندر بن تے تہاڈے دھار آوڑ ساں۔ ہن میں ویکھ سمجھ نوں تڑ چھڑے سے۔ چدل نہ ہووے تاں وڈیاں دلاں تاں رہندا ای۔ آ ویکھو نا یار۔ وے نورا صاحب۔ ایہہ کون ہے؟ او گاں تے چیکدے۔ بسم اللہ کراں، جے ٹائم لگے تاں شکر تے الحمدللہ۔ اج کہ میرے ویہڑے آل آ گئی گاں دے بہانے۔ گاں لپ دینا۔ تے حالات ویندی پئی ہیں۔ ہاں، ویندی پئی۔ اینوں میں کی کراں؟ میرا دل آ، میرے نال کدے نکاح ٹھوکے آ تھوڑا آئے۔ گھر دا تو ایہہ کرنا ہے، ہور کائیں کرنا؟ وے مویا، وے ہن تاں کریماں وی اتنیاں ڈھیر ساریاں نکلیاں، ون توں پونیاں نکلیاں، تھوڑا کوئی کریم ہی لا کے چٹا ہو جائے یا بلیچ ہی کر لئی کر۔ اے اندر دی کالا کہ جیہڑی باہر آئی ہوئی؟ اندروں وی کالا؟ اندروں وی کالا تے باہروں وی کالا۔ تے توں تے مڑ چار کریماں چلو لا لیاں، کوئی چٹی ہو گئی ہے، توں وی مجھ رنگی آئیں۔ کوئی نہ ایڈی دو چٹی توں وی۔ تے مہربانی کر، میرے نال نکاح کر تے آ گھر نوں کیویں ستھرا۔ ایدوں ویکھے نا۔ تیرے نال نکاح کرن توں بہتر ہے میں مر جاواں۔ ایدوں ویکھے نا۔ تے میں کی کراں، گھر تیرا ہے، ایدوں واڑ تے ایدوں نکل۔ دو بوہے تیرے کاں۔ میں کی آکھیا ہے، مہربانی کرو تے پیو نوں آکھو، میرے نال پراں شادی کر۔ لو میرے مگروں، آپے لیمبے نوں، میرے ماں پیو دا گھر ڈٹھے، ایڈا سوہنا گھر او چھڈ کے تے ایتھے آ جاواں؟ اس گھر چار سوانیاں ودیاں نیں، ایتھے سوانی کائے نہیں، سوانیاں دا کم ہے لمبنا پوچنا۔ آ بوہا وی لوا دیساں، سامان وی لیا دیساں۔ تے میری صلاح ایہہ ہے، اے اپنا گھر آپ قابو رکھ، میری جان چھڈ، کوئی ہور لایا جیہڑی تینوں لم پوچ دیوے۔ اے گندگی میتھوں صاف ہوندی ہے؟ تے میں تیرے نال ہو کے کریساں، اللہ دے بندیا۔ آ حویلی ول دیساں، گیٹ وی لوا دیساں، میٹر وی، لیٹرین وی۔ اپنے آپ نوں پہلے ویکھ تے مینوں ویکھ۔ میں ایڈی سوہنی ہاں، مینوں کوئی وی لبھ جانا۔ تیرے نال میں شادی کر کے اپنی جان اوکھی کرنی ہے۔ او کوئی نہیں فرق تیرے تے میرے وچ، 19 20 دا فرق ہے، 1920 دا کوئی نہیں۔ آئی سمجھ؟ اور باجا تینوں گاں لب دیواں۔ او وی مہربانی ہے تیری، گاں چھک دیویں تاں۔ آ گئی میں۔ چاہ وی سمرو جیہڑی ہے نا، تیرے ہتھ دی تے اپنے مزہ ہے۔ میں تاں دودھ پتی بنائی، وچ پانی تے گھٹ وی نہیں گھتیا۔ نہیں، اے اج چن اتری، ہاں۔ 14 دی رکھ سٹاں گڈی۔ 14 دی؟ ہاں۔ بڑا کاہلا ہے، ہیں؟ توں تے آہنا کہ ہے نا، وکھاویں یا اچھا۔ وکھاویں۔ تصویر دا مڑ کیہڑا ویکھن ہویا؟ تینوں میں وکھاونی نہیں تصویر، ڈائریکٹ تہاڈی ملاقات کراواں۔ کدن؟ بس آ شامی کراواں، بس نا تھوڑا جیہا خرچہ ہو جاونا۔ اچھا۔ ہاں، خرچے ہونا، میں کرایہ اس نوں گھلنا ہے۔ تے اس کرائے تے مطلب آونا تے کجھ میں اوہدے آن دی خوشی وچ کجھ گھر وچ نہیں، گھر بنا۔ ہاں، گوشت بنساں گے، چاول بنساں گے، تقریباً 5-7 ہزار خرچہ ہو جاونا ہے۔ خیر ہے، ملاقات پئی ہوندی ہے۔ 5-7 ہزار دا تاں مینوں کوئی نہیں۔ ہاں۔ میں او جیہڑا تلو نہیں، اوہدی جس ٹائم شکل ویکھی آندے نا، میں نہیں، آ وی چھوہر اے تے آ وی چھوہر اے، او نہ تے دوواں ہتھاں نال آکھے، اوئے حال ہوئے، اس نال ساڈی گل کرو آ۔ تیرے تین ویہدے گئے تے آ دے تے سواری جاندے گئے۔ نہیں، تے اوہدا وی توں کریندی پئی؟ مڑ رشتے جو کرواونے۔ کتنے پیسے بھلا پئی آندی؟ کون؟ توں مینوں کتنے پیسے آکھے؟ 7000 ہن وی۔ میں تینوں 9 دیونا، 2000 اتے دیونا، انہاں نوں ونجا تلو کان۔ لے، ونجاواں کی، ونجی گیا، انہاں تو دو کچھ کے جواب دتا، انہاں آکھیا بھئی اس نال تے آ سات حصے ول لے، انہاں تیرے ال ہاں کیتی تے اوہدے ال ویکھ کے نہ بگا ججا پچھلے پہاڑے توں تسبیحاں پاڑو۔ چٹی اوہدے سارے بال ویکھو نا، توبہ میری یا اللہ، توں ساتے کیہڑا ظلم گھتو ہے؟ اے آیا کھلوتے، آیا کھلوتے۔ سنا میرا بھرا۔ تسی جاؤ فیر۔ ہن اللہ دا امر ہی نے، میں ایہدے چ کی کر سکدی ہاں؟ جاؤ۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ تے مڑ شامی چکر مریساں۔ لازمی چکر۔ تے کنہاں بندیاں نوں میرے واسطے پرچاویں۔ بھائی نہیں وی ہوندا، اتے ہی کاشا نہیں لکھی ہوئی۔ ہاں جی۔ ربڑ پھرے ہویا نے۔ ہاں جی۔ کھوتیاں چراویں۔ آ گئی سمجھ؟ سنیہے دیویں، شادیاں اٹینڈ کرن، فوتگیاں چاون، بھانڈے دھوون۔ اے کم ہن رہ گیا انہاں دا کمیوڑیاں والا۔ تسی جاؤ، اپنا کم کرو۔ میں جانا۔ دیکھ لعنتی۔ دولہے نوں وی توں سدیا ہویا ایتھے۔ ایتھے منجی تے میرا بھرا اتے آ جا، میرے کول بہہ کے گل کر۔ او ہل گیا ہے۔ ہیں؟ ہل گیا، پاگل ہو گیا۔ جس ٹائم چھوہر ویکھی نا، تے چھوہر نوں ویکھ میں فوٹو وکھایا، میں کہ آہ چھوہر ہے، اس آکھیا میرے ولوں ہاں ہے، میں کہیا تیرے ولوں ہاں نہیں، اگلے سائیاں دھو کچ کے جواب دتا بھئی لعنت کر ایہدی شکل تے۔ ہن اینوں جواب ہویا؟ جواب کی، میں نہیں، دھو کچ کے جواب دتا۔ آنا پئی تالیاں پیراں دے اتے۔ اے تاں تاں ایہدا ذہن توازن نہیں۔ ہل گیا۔ تے ہس ہس گلاں کرے۔ میرے واسطے انہاں دی ہتھ۔ او نہ تے جس ٹائم تینوں ویہدے گئے ہن، انہاں کہ ماشاءاللہ گبھرو جوان ہے، ساڈی چھوہر نہ تے ٹردا وی سوہنا لگسی۔ ہیں؟ ٹردا سوہنا لگسی۔ توں دسنا دیہاڑی دا ادھ پا دودھ وی پیندا پیا۔ میں ساریاں گلاں دسیاں کہ گھر ستی خیراں نے، کسے شے دی کوئی ٹینشن نہیں۔ اے تہاڈی چھوہر منہ چ شے کڈھنی ہے تے اس لیا کے تلی تے رکھ چھڈنی، اے تہاڈے پیار نال چلسی۔ پر ہک گل ہے۔ ہن مڑ تھلا خیر، تو انہاں دا بلادری دا رسیا تھلا؟ کوئی وی نہیں رسیا کھلا۔ تو جی حال وچ پیا نہیں۔ اللہ نہ کرے۔ بھائی فوتگی ہو گئی۔ خوشی آ۔ مڑ تیرا رولا ہے پراں ڈھڈ پوا۔ چھوہر آکھیا میں ملاقات کرنی ہے۔ تے نہیں، میں جی حالے چ ہاں جیہڑا او ساتھ ملاقات کرنی۔ وے مویا، تیرا دل نہیں کردا پہلے ہن ویکھاں تے انہاں چار گلاں کر لواں؟ میں تاں اٹھ گلاں کرن نوں چالاں۔ تے فیر ہی تے میں تاں نا لمیاں گلاں کراں اس نال۔ اس آکھیا میں اس نال ملاقات کرنی تے میرے گھر دیاں نہ پتہ لگے۔ ساتھ دو۔ میں بیٹھا ہوں، ہتھ بھائی تے آ۔ انج بھج کے آ جاوے، اتنی دوروں آونا، اس کرایہ اتھوں میں ایزی کراونا۔ اوہدی آن دی خوشی اچ کوئی بوتل لونی، کوئی گوشت پکاونا، چاول پکاونے، تقریباً 5-7، 8 ہزار دا خرچہ ہے۔ دس میں کدوں پورا کراں؟ اک جیلے آمدی، میں دو واری انہاں دے گھر گئی، اس تے میرا چنگا رگڑ کے نک وڈھیا۔ کی ہویا؟ اس آکھیا تیرے نہیں چلو ہویا، وڈھیا ہویا تاں کوئی۔ میرا بھرا، گلاں نال۔ اچھا، گلاں نال۔ ہاں۔ اس آکھیا ایہو تینوں کپڑے لبھے ہن، تیرے کول کپڑے ہی ہور کوئی نہیں۔ او جیہڑے ایڈے اچے گھروں تو سار او کپڑے مہنگے تے میرے پا۔ واہ لا، شاباش، سوہنی گل کیتی ہے۔ کپڑے مہندے، میں تینوں چا پوائنی آں، تے تیرے میں پا لینی، او میرے نال منگنی گل فٹ کر کے وگ ویسی۔ نہیں، تیرے نال کیوں؟ مڑ تیرے کپڑے نہیں پائے ہونے۔ گل سن میری، چھوہر بہوں سوہنی ہے۔ اے ویکھیا نا، بھوک لاہندی ہے۔ کدوں ویکھنی ہے؟ میں آہنی آں شامی تیری ملاقات ہے۔ اچھا، تے پیسے کجھ ٹکراویں آ نا۔ بتری اے تھلی او وچے نا، باجیا تینوں کپڑے وی لے دینا تیرے واسطے۔ کپڑے توں میرا بھرا راہن دے، تے اتھے میں نیک کرینی آں۔ صرف ہن میں جیہڑا خرچہ گھلنا او، تے گھر جیہڑیاں شئیاں پکاونیاں او میں پیسے دے چا۔ عزت تیری ہے میرا بھرا، میرا تے کجھ وی نہیں۔ اگلے موڑ او عزت تاں ہولو ہولو اتار تے نا، اپنا میرے جسے توں ماس اتائی جاندی۔ میرا بھرا، مڑ خرچیاں نال چرچے ہوندے ہن۔ ہاں۔ جتنے تسی خرچے کرسو اتنے چرچے۔ بتری تینوں چھڈ دینا، اوہا مڑ ویچ لا۔ توں ویچ، میں آندی پئی آں تیرے ول، تے پیسے میرا بھرا پورے دیویں آلا۔ اج ملاقات ہو کے اوہدا ہتھ نپ کے تے اوہنے آئی لو you show you آکھ لویں۔ پتہ ہی تھی تینوں۔ ہاں۔ او جویں اندر اس نہیں ایں تریندے۔ ہاں۔ ایں ڈوڈے تے تھلو تے ہتھ پھڈنا۔ ہاں۔ تے مڑ انگلش وچ تیری گل ہوندی۔ انگلش وچ ہوندی ہے، آئی لو you جانو۔ ہاں؟ آئی لو you جانو، میں تم سے بہت پیار کرتا ہوں۔ اے میں تیویں آساں مینوں شرم آونا پہلے۔ وے مویا، جس ٹائم پرنا کے گھر لیونی، اوہلے شرم کونی ہونا، پہلے لاہ شرم اپنے۔ بے شرم ہو جاواں۔ تھوڑا جیہا ہو جا، مینوں وی او گند باہر نہ پلے آئے۔ گل سن، ایں ہتھ پھڑ تے نا، آساں آئی لو you. دل تے کردا نک تے مک ماراں، آئی لو you. اج لبھ جاؤ۔ اوئے حال، اوئے توں کجھ نہ بولیں، توں ایہو آکھیں کہ میری جان توں مینوں بہت چنگی لگدی۔ میں ہور طرح نا۔ ہاں۔ ساڈے دوار نا سورج مکھی دے پھل بڑے تھلے۔ ہاں۔ اتھوں دو سورج مکھی دے پھل لیا تے نا، ہاں۔ او اونوں ہی دینا۔ صحیح ہے۔ او پرنیندی وے تیرے نال نہ پرنیوے۔ اے جیہڑے سورج مکھی دے پھل ہوندے نے، اے نہیں دویندے، گلاب دے دویندے نے، گلاب دے۔ چلو میں بتری لایم نا ویچ۔ جا لے کے آ پیسے۔ دھت ہویا نہ ہووے تاں وڈے آئے رشتہ کرانا، تھوڑے دوواں دا ہی کنج کے رشتہ کراونا، صاف کر کے تھانوں ویہلیا کر کے تے آپ سر لے جاونا۔ بڑے رشتے کرنے۔ ایویں بدنام یارو میں آپاں، نشہ سوہنیاں دا۔ وے میرا بھرا، اے کی کریندا پیا؟ بھانڈے دھوندا پیا؟ ہیں؟ بھانڈے دھوندا پیا؟ بس تینوں کی دساں؟ بہوں اوکھا ہے۔ کدے شادی کر لے۔ ہیں؟ کدے شادی کر لے۔ او لبھدی کائے نہیں پئی۔ تے میرا بھرا، میں کس کان ہے، میں تیرا رشتہ کروینی آں۔ ہائے ہائے، صدقے جاویے، تسی رشتہ کرویندے ہو؟ جا میرا بھرا، میں تے جتنے گھراں دے کرائے نے، اگلے سوہنے سکھی وسدے پئے ہن، اج تک لڑائی نہیں پئی۔ پہلے اے دس، میں سوہنا؟ رج کے ماشاءاللہ، چن ہے، چن نوں چا لکاوے تے تینوں چا کڈھیے، برابر ہے، سوہنا بہوں ہے توں۔ اچھا۔ ہاں، تیرا تے رشتہ اگلے بھج کے لے لینا ہن، ہاں، جاؤ چھوڑ جاؤ، تے او وی ایڈا سوہنا۔ ساڈی کرا شادی۔ واہ جی واہ۔ تے ہے کون؟ کتھے؟ میرا بھرا، او میرا کم ہے۔ اچھا۔ بس نا، میں جانا چھوہر نال گل کر۔ میرا بھرا، کرنا ہی رشتہ۔ ہے کتھوں؟ میرا بھرا ہے کتھوں؟ ہاں۔ پنڈ ہے گستان آباد۔ تے اچھا۔ سامی بی بی اوہدا ناں ہے۔ کیا بات ہے۔ کیڈا سوہنا ناں ہے۔ بہت سوہنا ناں ہے۔ ہاں نا، ایڈا ناں تے وی حسن لٹک رہیا ہے۔ لٹک رہیا نا۔ جویں میں لٹک رہیا نا، ہاں۔ اونج او وی لٹک رہیا ہویا۔ میرا بھرا، اتھے آ جا ہے۔ تے اے دس، ہاں جی۔ تہاڈا کی حساب کتاب ہے؟ میرا حساب کتاب کجھ خرچہ پانی میرا بھرا ہو جاونا۔ اچھا۔ اگلیاں دے گھر جیوے تے چنگا عزت تے بھرم نال جیوے۔ اے دس، جیڑا توں گھر آئی کھلوتی ہیں، ہاں۔ میں تاں نا توں رشتہ کر لا۔ وے لعنتا، گھوڑی شکل آلیا، میرا اپنی مسیڑ نا۔ اے پہلے تے آہندی پئی توں تے بڑا سوہنا لٹک رہیا ہیں، حسن جیڑا ہے نا بڑا میرا بھرا، سوہنا بھرا، تیرا میں کدے ہور دے رشتہ کراؤں، سوہنی جی چھوہر نال۔ بھلا میں ایڈی کوئی سوہنی ہاں؟ ایڈی سوہنی تے میں کوئی، میتھوں وی سوہنی ہوسی، انج اچی لمی ہوسی۔ میں نا، انہاں دے ویکھن توں پہلے پہلے نا میں تیرے نال کر لواں۔ میں ایدوں تینوں دڑنی اک کوڑے جے نہ ہووے تاں، تیرا بھلا سوچدی پئی ہاں، توں اگاں اگاں ودھیا جانا۔ میرا بزنس پتہ کیڑا ہے؟ کی ہے؟ اونوں دس دیویں۔ ہاں۔ میں اگر قبول ہوواں، میں جناب سارا دن کھوتیاں دا ایڑ بنایا ہویا۔ اچھا۔ کھوتیاں چریناں۔ بہت سوہنا بزنس۔ انہاں دا دودھ جیڑا نا، او کڈھ کڈھ کے ویچنا۔ ٹھیک ہے؟ بزنس ہے میرا۔ اچھا کر۔ ہیں؟ ہاں۔ قبول ہونے، 50,000 روپیہ مینوں اونج دیندا۔ ہاں۔ ہیں؟ 3 لکھ روپیہ میرے جناب جیڑا نا۔ میرا بھرا، انہاں اکھاں بند کر کے آکھنا سانوں قبول ہے، قبول ہے، قبول ہے۔ اچھا، ہاں۔ ہن توں کی لینا ہے؟ میں بھلا 10,000 روپیہ دے۔ 10,000؟ میں جاواں، ہاں۔ اتھوں کرایہ بھر کے، ہاں۔ کوئی فروٹ لے جاواں، ہاں۔ کیلے، سیب، انار، ون پونے فروٹ لے جاساں، مٹھائی دا ڈبہ لے جاساں، آندی واری چھوہر دی تلی تے 2000 رکھیساں، آکھساں چنگا اچے گھروں رشتہ آیا ہے، ہاں۔ چنگے وسدے گھر ہے جتھوں اے رشتہ آیا ہے۔ چل ٹھیک ہے، ہاں۔ میرے نال اندر پیسے پین۔ توں میرا بھرا چا لیا۔ ہیں؟ تے ہک ہور سن لے۔ ہاں۔ سنیں سہی۔ ہاں۔ بیوی وانگوں کنے درد ونڈاونا اے۔ بالکل۔ ٹھیک ہے، ہن میں جاندا پیا۔ جا، لے آ پیسے۔ ہاں۔ تیرا رشتہ کرنا۔ گھوڑی شکل آلا نہ ہووے تے اک توں ہی نمونہ رہ گیا میں چھیڑن آلا۔ تروٹی۔ اور اٹھا لے کے آ۔ ہاں سمرو وچولی۔ اوئے تے تالے لگے پئے۔ او سمرو۔ کھڑکائی کھڑا۔ پرے ہو، ستے پئے ہوسن۔ چل نکل۔ او بڑیا، کیویں ستے ہن؟ باہروں تالا لگا ہویا۔ بھاویں تاں دیہہ رکھن گئی ہے۔ کہیں دے؟ میرے۔ او میرے۔ ہیلو، اتھے بیٹھے ہوئے ہو، خیر تاں ہے؟ تیرے دیہہ رکھن۔ اوئے، آ تالا کیویں وگ گیا؟ ہیلو۔ گئی؟ پتہ نہیں، میں آپ آیا، اج the time دتا ہویا سوں۔ ہاں۔ تے مینوں وی اج the time دتا ہویا۔ بڑیا۔ مینوں وی آکھ کے گئی ہے، مینوں جیہڑا بزنس مین، کم سارے چھڈ کے آ گیا میں۔ او مٹھا، 30,000 روپیہ دتا میں اونوں۔ تساں 30، 30 دے تے بڑا اس آکھیا ہک دوئے نوں نہیں ٹھلیو۔ جیہڑا اس آکھیا 50,000 دی رڑی تڈی ٹھلا تے دو چٹیاں ددے، او مینوں بھلدے آ؟ ہیلو۔ او مینوں پتہ لگ گیا ہے۔ ہاں۔ او مینوں پہلے دسو، میرا بی پی لو ہوندا پیا ای نے، میں مروں نے۔ پراں مار یار توں۔ ہاں، توں مار۔ میں پتہ کر رہیا مالکاں لوں۔ ہاں۔ او پئے آہندے نے بھئی او سامان شمان کڈھ تے رتوتی او تالے مار تے آپ نس گئی نے۔ ہاں۔